بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں،
اجدہ عظیم الشان پروقار اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال علاقہ بھر تو کثیر تعداد اندر تشریف فرما ہو اور انشاءاللہ الرحمن اج رات گئے تک اللہ دے قرآن اور نبی پاک علیہ السلام دی سنت دا می برسدا رہے گا۔ خوش نصیب اور خوش بخت وہ لوگ نے جو کتاب و سنت دے موتیاں نال اپنے دامن بھرپور کر کے لے جان گے۔ اللہ دے حضور اے درد دل نہ دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر قبول فرمائے۔ ماشاءاللہ مرکزی جمعیت اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران، جماعت دے بزرگ، علماء کرام بڑی محبت اور بڑی کثرت دے نال تشریف فرمانے۔ میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے۔ میرے ذمے جو عنوان لگایا گیا ہے نعرہ تکبیر مولانا احمد حسن ساجد صاحب۔ لا ماشاءاللہ قاری احمد حسن ساجد صاحب ماشاءاللہ ساڑی جماعت دے عظیم خطیب اور مبلغ نے وہ تشریف لینے دا مطلب ہے میرا ٹائم پورا ہو گیا۔ ہاں اچھا دوسرے خطیب بس پا بس ایک کپڑے میں پھر بھی پانے نہیں۔ دوسرے خطیب دے آن دا مطلب ہے ہندہ ہے پہلا ہن جان چھڑے لیکن ایڈی چھیتی نہیں چھوٹ دی انشاءاللہ۔ حضرت فرما رہا سن 30 سالہ بعد میں آیا آج تے پتہ نہیں پھر آنا ہے کہ نہیں آنا، زندگی دا پتہ کوئی نہیں۔ اللہ مولانا زکریہ صاحب روپڑی رحمت اللہ علیہ انہاں دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے۔ اور حقیقت بات ہے کہ اے سب انہاں دیاں محنتاں دے ثمرات نے اور انہاں دیاں محنتاں دا نتیجہ آج الحمدللہ کریا بستی بستی نگر نگر شہر شہر کتاب و سنت دا پیغام عام ہو رہے ہیں۔ اللہ دے اندر اور زیادہ برکتاں رحمتاں اور ترقیاں نصیب فرمائے۔ میرے ذمے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا آخری سفر یعنی آپ دا دنیا تو رحلت فرمانا، نبی پاک علیہ السلام دا دنیا تو تشریف لے جانا، وفات النبی دے حوالے نال دوستاں نے میری ذمہ داری لگائی ہے اور میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا کہ بڑی جلدی اپنی بات نو اختتام دی طرف لے جاواں۔ میرے بھائیو، میرے برادر، انبیاء علیہم السلام بڑی کثرت دے نال اس کائنات فانی تے جلوہ گر ہوئے۔ اے ڈبلنگ ختم کرو جی، آواز صاف کر دو۔ انبیاء علیہم السلام اس دنیا تے جلوہ گر ہوئے، تشریف لے آئے اور لوگاں نو اللہ دا پیغام سنایا، دعوت حق تو آشنا فرمایا، اور سب نالو آخر میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ اس کائنات فانی تے جلوہ گر ہوئے۔ حضور علیہ السلام اوہی ذمہ داری، اوہی ڈیوٹی، اوہی مشن، اوہی دعوت جو پہلے انبیاء علیہ السلام لوگاں تک پہنچان دے رہے۔ نبی پاک علیہ السلام دی واری آئی، اللہ ذوالجلال نے باقاعدہ قرآن پاک دے اندر اعلان فرمایا
اللہ ذل جلال فرماندے نے یا ایھا الرسول بلغ، جاگ دی ہو نا ماشاءاللہ، او تا حد نگاہ الحمدللہ اجتماع ہے تے انجے جویں تسی مولانا عارف صاحب کو دم کران آئے ہوتے تو آڑی واری نہیں آن دی ایدی ایکو بیس بند کر کے آواز ذرا کھول دے بھائی، ایکو بیس بالکل بند کر۔ نعرہ تکبیر، قاری محمد حنیف ربانی صاحب، حضرتہ نے جیڑی گل فرمائی ہے نا کہ بیٹھے تے ہے ہو ماشاءاللہ تے اے بھی پتہ ہے بھی جاگ دے ہی ہو تے کوئی سبحان اللہ کو الحمدللہ اللہ اکبر اور کچھ نہ آئے تے انا للہ پڑھی رکھو، ہاں تاکہ تو اڈا پتہ لگدا رہے تسی ماشاءاللہ جاگ دے ہی ہو۔ بہرحال ذرا غور فرمانا، اللہ ذل جلال فرماندے نے یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام، اساں جو تواڈے وال اپنا قرآن نازل فرمایا وہی نازل فرمائی ہے، ساڈا پیغام لوگاں نو تساں پہنچانا تے سنانا۔ اے میرے مالک ایک بات ذہناں دے اندر آوندی ہے، تیرے پاک پیغمبر علیہ السلام تنے تنہا، کوئی بڑی جماعت نہیں نبی پاک دے نال، کوئی بڑا گروہ نہیں تیرے پاک پیغمبر علیہ السلام دے نال، اے عرشاں والیا ربا کوئی بڑی تنظیم نہیں تیرے پاک پیغمبر علیہ السلام دے نال۔ سونیا کتے ایسا نہ ہوئے دشمن تیرے پیغمبر نو نقصان پہنچا جان، تیرے پاک پیغمبر علیہ السلام اکیلے جو ہوئے دشمن زیادہ نے، کائنات دے رب نے آپ اعلان کر کے فرمایا اے پریشان ہونے والی گل نہیں، تو آڈے سوچن والی گل نہیں، میں کائنات دا رب وعدہ کر رہا ہوں واللہ یعصمک من الناس۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے ساڈا پیغام سنانا تو اڈا کم ہے، اور لوکاں کولو تو اڈیاں حفاظتاں کرنا عرش والے رب دا کم ہے۔ میرے آقا علیہ السلام اللہ دا پیغام سنان دے گا، عرش والا رب قدم قدم دے میرے محبوب دیاں حفاظتاں فرماندہ رہا۔ مکے والیاں نے اینا پریشان کر دیتا، حالات انہیں پریشان کن ہو چکے نے کہ نبی پاک علیہ السلام نے اللہ دے آرڈر تے اجازت نال صحابہ نو حکم دیتا مکہ چھڑ کے مدینہ پاک یسرب عام پنڈارگا پنڈ سی، اور میں کہا کرنا اور یسرب دی قسمت تے تد جاگی ہے ایتھے قدم مصطفیٰ دے لگے نے صلی اللہ علیہ وسلم، اور واقعاتانی کل دا یسرب اج مدینہ الرسول بن گیا، کل دا یسرب اج مدینہ النبی بن گیا صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دے لال علیہ السلام دے صحابہ ہجرتاں فرما کے مدینہ پاک دے طرف تشریف لے جا رہے ہیں، پھر پیارے پیغمبر علیہ السلام دا دشمن یہ سارے اکٹھے ہو گئے تے جنڈے دی شک ایک کوئی کہ محمد کولو نعوذ باللہ جان کے میں چھڑائیے، اساں اے دے ساتھیانو اے دے صحابہ نو ماریا بھی بڑا، اونا نو دکھ بھی بڑے دیتے نے، اونا نو ستایا بھی بڑا، اونا نو پریشان بھی بڑا کیتا ہے، بجائے اس دے ایک کٹ دے ایتے دن بدن ود دے جا رہے نے، دن بدن اینا دے اندر اضافہ ہندہ جا رہے ہیں، انہیں انج کریے جڑ کٹ دے یہ نعوذ باللہ محمد نو ختم کر دیتا جائے صلی اللہ علیہ
علیہ وسلم دشمن اکٹھے ہو کے بیٹھے نے یک نکاتی ایجنڈا یہ کولو جان کے میں چھڑائی جا سکتی ہے پروگرام ترتیب دیتا جا چکا ہے میں وہ دی تفصیل چ نہیں جانا چاہتا پروگرام تشکیل دیتا جا چکا ہے اور پیارے پیغمبر علیہ السلام دے معاذ اللہ قتل دے منصوبے تیار ہو چکے نے یارے نہ چلے انوں کی پتہ مارن والے نالوں بچان والا بڑا ہی طاقت وارے انہا پروگرام بنائے تھے کراں وال ٹور پیا آسمان تو جبریل میرے نبی وال ٹور پیا اور اللہ دا پیغام لے آکے سنایا فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے دشمنہ نے منصوبے بنا لینے کوئی آندہ تو انو جیلے بند کر دیتا جائے کوئی آندہ جلاوطن کر دیتا جائے کوئی آندہ تو انو معاذ اللہ قتل کر دیتا جائے سونیو اینا مارن دے پروگرام بنائے نے اسا تو انو بچان دے پروگرام بنا لینے اور 120 چک والے ہو ساتھیوں اردہ گرتو آن والے ہو پروانے ہو یارو رب نہ مارے تے بولو کوئی مار سکدا رب نہ مارے سارا جگ بھی دشمن تے مخالف بن جائے اللہ دی قسم ہے دے وال بھی ونگا نہیں جے کر سکدے آقا علیہ السلام نے مکہ پاک چھڑیا ہجرت فرما کے آقا مدینہ پاک تشریف لے جا چکے نے دشمن ایڈا بدبخت کمینہ اور نہ میرے پاک نبی نو مدینے چوی سکون نہیں لین دیتا صحابہ نو مدینے چ سکون نہیں لین دیتا سوچ کی سی ارادہ کی سی انہاں نو جنگاں دے اندر الجھا دیتا جائے انہاں نو لڑائیاں دے اندر الجھا دیتا جائے انہاں دے مشن تو انہاں نو ہٹا دیتا جائے لیکن جڑے اپنے مشن تے چل پیندے نے ہوئے بھی حق والا ہوئے بھی سچ والا ہوئے بھی توحید والا ہوئے بھی سنت والا اس رستے تو اس مشن تو نہ دی دنیا دی کوئی طاقت تو نہ نو ہٹا نہیں سکدے اینا سوچیا اینا دا مشن ختم ہو جائے گا اور مدینے دی اندر پریشان ہو کے رہ جان گے ایک ہوئی وجہ کدی بدر دی جنگ کدی احد دی جنگ کدی حنین دی جنگ کدی پیارے پیغمبر خیبر تشریف لے جا رہے نے کدی پاک پیغمبر علیہ السلام اور صحابہ دی جماعت حنین تشریف لے جا رہے نے یعنی مصطفیٰ علیہ السلام نے 40 سال نبوت تو پہلا 13 سال نبوت دے بعد مکہ پاک دے اندر گزارے نے پھر پیارے پیغمبر علیہ السلام مدینہ پاک دے اندر تشریف لے جا چکے نے تے سونیوں دن بدل دے ہم پتہ نہیں جے لگدا حالات صدا ایک جیسے نہیں جے رہندے دن بدل دے رہندے نے بلکہ قرآن خود اعلان فرما رہا فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ لوکاں دے وچ دن پھر کے آوندے رہندے نے آج امیری ہے کل فقیری بھی آ سکدی ہے آج بیماری ہے کل اللہ صحت عطا کرن تے قادر نے یار ویندا نہیں ہو ہتھاں دے جمے آج بڈھے ہو گئے نے کدی بچپنے تے کدی لڑک پانے کدی جوانی تے کدی بڑھا پائے دن بدل دے رہندے نے حالات بدل دے رہندے نے میرے پاک پیغمبر علیہ السلام مکہ پاک تو مدینہ طیبہ تشریف فرمانے دن بدل
دے جا رہے ہیں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ نے ایک خواب ویکھیا، اس خواب دی تعبیر بھی اللہ نے پوری فرمائی ہے۔ حضور مکہ پاک دے اندر تشریف لے آئے، اچھا پھر حالات اور زیادہ پلٹا کھادا۔ ایک او بھی وقت آیا تے دور آیا جس مکے چو رات دے سناٹے اندر میرے پاک پیغمبر علیہ السلام لک کے چھپ کے مکے چو نکل کے آقا غار ہرا تک، غار سور تک پہنچے، پھر آقا مدینہ پاک تک پہنچے۔ آج اللہ نے اوہی مکہ میرے نبی دے ہاتھ تے فتح فرما دیتا ہے۔ جس مکے چو میرے آقا صدیق نو نال لے کے نکلے نا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ تے آج اللہ نے اوہی مکہ دوبارہ فتح فرما دیتا ہے۔ ایک گل سونے اور بھی سوچن والی ہے، آقا مکہ پاک دے اندر تشریف لے آ رہے ہیں، مکہ فتح ہندہ نظر آ رہا، دشمن آج سارے ہتھیار سوٹ کے بیٹھے نے، میرے نبی نے للکرے نہیں مارے، پاک پیغمبر علیہ السلام نے آوازیں نہیں کسے، پیارے پیغمبر نے فخر نہیں کیتا، تکبر نہیں فرمایا، عاجزی دا عالم وے، آقا اپنی سواری تے تشریف فرمانے، عاجزی نال آپ دا سر مبارک اینا چکے آئے کہ سواری دی پلان نال میرے پاک پیغمبر دا سر مبارک جا لگائے، تے زبان تو فرما رہے نے الحمدللہ وحدہ، واہ سونیو تو اڈی عظمت تو صدقے، الحمدللہ وحدہ انجز وعدہ نصر عبدہ وحزم الاحزاب وحدہ۔ یہ ساریاں تعریفاں اللہ کلے واسطے نے، اے عرشاں والے ربا، اے دے وچ میرا کمال نہیں، میریاں فوجاں دا کمال نہیں، میرے غلاماں دا کمال نہیں، میرے صحابہ دا کمال نہیں، انجزا وعدہ، اے اس مالک نے اپنا وعدہ پورا فرمایا، ناصر عبدہ اپنے بندے محمد دی مدد فرمائیے، وحزم الاحزاب وحدہ، انہوں شکست میریاں فوجاں نے نہیں دیتی، کلے عرش والے رب نے دیتی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا مدینہ پاک تو مکہ پاک دے اندر تشریف لے آئے، رب العالمین نے، اور عرب فتح انج سمجھو صرف مکے دی فتح نہیں، سمجھو سارا عرب فتح ہو گیا ہے، تے ہن او جڑا رب العالمین نے اعلان فرمایا سی نا، اللہ فرماندے نے هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ او دین اللہ نے جیڑا دے کے بھیجیا، اس دین نو غالب کرن واسطے مصطفیٰ تشریف لے آئے نے، تے میں قربان جاواں ہن انج لگدا پیا میرے نبی دا واپسی دا سفر شروع ہو رہا، ذمہ داریاں پوریاں ہو چکیاں نے، ڈیوٹیاں پوریاں ہو چکیاں نے، مشن دی تکمیل ہو چکی ہے۔ اللہ اللہ رب العالمین نے کو سورت نازل فرمائی ہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر
فاستغفروا انہو کان توابا۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی، او دن گزر گئے جدو ایک ایک نو اسلام دی دعوت دین دے سو، جدو ایک ایک تک اللہ دا پیغام پہنچان دے سو۔ میرے محبوب سونے ہو ہن حالات نے پلٹا کھا دائے، ہن تسی ویکھو گے وارا ایت الناس یدخلون فی دین اللہ افواجا۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے ہن ایک ایک نہیں، دو دو نہیں، ہن جماعتاں دیاں جماعتاں، ہن گروہ دے گروہ سونےو تواڈے دین دے اندر شامل ہوندے جان گے۔ یعنی اے سورت جڑی نازل ہوئی ہے نا، اے سورت نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، حضرت مولانا وقاص فاروقی صاحب مانے آیا۔ ماشاءاللہ ماشاءاللہ، فاروقی صاحب، صدیقی صاحب، وقاص فاروق، اللہ اس نوجوان دی عمر اندر اور زیادہ برکتاں رحمتاں دا نزول فرمائے انشاءاللہ۔ انہاں ببر شیران دے خطاب بھرپور طریقے نہ ہون گے تے آج تسا سن کے ہی جانا انشاءاللہ۔ توجہ فرمانا، میں انشاءاللہ مزید حائل نہیں رہنا چاہتا، گالوں آخر دی طرف لے جاواں۔ نبی پاک علیہ السلام تے اے جڑی سورت نازل ہوئی ہے نا، انج لگدا ہے جویں موت دا سنیہا آ گیا ہے، انج لگدا ہے جویں پیغام اجل آ گیا، جویں اللہ نال ملاقاتاں دا ویلا قریب آ گیا ہے۔ اور ایک ہوئی وجہ ہے میرے پاک پیغمبر علیہ السلام مختلف موقعاں تے انج دی گفتگو فرماندے جویں دنیا تو جان والا کوئی بندہ گلاں کردا ہے، دنیا تو جان والا بندہ کوئی گفتگو کردا ہے۔ انج سمجھو نا میرے پاک پیغمبر نے جناب معاذ نو حکم فرمایا، اور جان دے ہو کون جناب معاذ نے؟ یار میں دعویٰ کراں منو نبی نال بڑی محبت ہے، تو دعویٰ کرے منو نبی نال بڑا پیار ہے۔ میرے علماء دعویٰ کرن سانو نبی پاک نہ بڑی محبت ہے۔ معاذ تیری قسمت تیرے مقدر دے کے آ کہنے، میرے آقا علیہ السلام نے فرمایا سی معاذ مینوں تیرے نال اللہ واسطے دی محبت ہے، مینوں تیرے نال اللہ واسطے دی محبت ہے۔ آپ فرما دے نے معاذ جی اللہ دے نبی جی، فرمایا معاذ میں تینوں یمن دا مبلغ بنا کے بھیجنا چاہنا۔ جی سونے ہو میں حاضر ہاں۔ جناب معاذ نے تیاریاں فرما لیاں نے، ہن ذرا منظر ویکھے آجے کیسا ہے۔ جناب معاذ سواری تے نے اور دوواں جہانہ دا سردار نال پیدل چل دا جا رہا ہے۔ عرض کر دینے سونے ہو میں غلاماں تے تسی آقا ہو، میں صحابیاں تے تسی نبی ہو۔ اللہ دے پیارے نبی جی سواری تے تشریف فرما ہو وہ نا، لیکن میرے پاک پیغمبر علیہ السلام نال نال پیدل چل دے جا رہے ہیں تے جتھوں مدینے تو لوگ مہماناں نو الوداع کہندے نے، آقا جناب معاذ نو الوداع فرمان لگے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک گل کیتی ہے۔ آپ فرمان دے نے معاذ یمن چلے آئے نا تے ہون جدوں کتے واپس آئیں گا، یا میری مسجد ویکھیں گا یا میری قبر ویکھیں گا۔ معاذ جدوں کتے واپس آن دا موقع ملے گا، ہن شاید میری قبر ویکھیں یا میری مسجد ویکھیں۔ معاذ دیاں چیخاں نکل جاندیاں نے، معاذ دیاں ڈیکراں نکل جاندیاں نے۔ ایک تے مصطفیٰ علیہ السلام دی جدائی دا صدمہ، کتے یمن پیارے پیغمبر دا آرڈر بھی نہیں موڑ سکدا، تے ہن نال نبی پاک بھی فرما رہے نے جدوں آئے
آئیں گا یا مسجد ویکھیں گا یا شاید میری قبر ویکھیں گا. ایدہ مطلب ہے نبی پاک علیہ السلام ایمیں نہیں کچھ فرما رہا. ہن شاید دوبارہ محبوب دا چہرہ ویکھنا نصیب نہ ہوئے. معاذ کدی یمن دیاں لمبیاں مسافتاں ول ویندے نے, کدی مڑ مڑ کے میرے پاک پیغمبر علیہ السلام دا پاک چہرہ ویندے نے. یعنی اللہ دے پاک پیغمبر علیہ السلام انج دی گفتگو فرماندے نے جی میں دنیا تو جان والا بندہ کر دے. اور پھر واقعتاً اللہ ذوالجلال دی ملاقات دا ویلا قریب آن والا ہے. حضور علیہ السلام بقی جو واپس کر تشریف لے آئے تے مومنہ دی امہ جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا, اللہ جتھے ساڑے امہ جان لیٹیاں نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا. نبی پاک علیہ السلام کار تشریف لے آئے. ماں جی عرض کر دیا نے سونے ہو آج میرے سر نو بڑی تکلیف ہے. نبی پاک علیہ السلام فرمان دینے بل آنا واراسا عائشہ آج میرے سر نو بڑی تکلیف ہے. آج جیڑی درد سر میرے پیغمبر نو شروع ہوئی ہے اے درد سر بلاخر مرض الموت دی شکل اختیار کر جان دیئے. نال نبی پاک نو تیز بخار آنا شروع ہو گیا. صحابان دے نے اینا تیز بخار اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو ایک موٹی یمنی چادر نبی پاک علیہ السلام دے جسم مبارک تے سے, لیکن اس دے باوجود آپ دے جسم مبارک تے ہاتھ نہیں سی رکھے آ جاندہ. اینا شدت دا اینا تیز بخار میرے آقا علیہ السلام نو باوجود نقاہت دے, باوجود تکلیف دے, باوجود بیماری دے, باوجود مرض دے پیارے پیغمبر مسجد دے اندر خود تشریف لے جان دینے. آپ صحابہ دی امامت فرمان دینے, صحابہ نو نبی پاک خود جماعتاں کروان دینے پیا. ان طبیعت اندر اور زیادہ نقاہت واقعہ ہو گئی ہے. میرے آقا نے آج وضو فرمایا تے غشی آ گئی ہے, پھر وضو فرمایا پھر غشی آ گئے, پھر وضو فرمایا پھر غشی آ گئے. تے میرے آقا علیہ السلام فرمان دینے مرو ابا بکر فلیسل بالناس, انج کرو ابو بکر نو آنکھو جماعتی کروا دے وے. ماں جی عائشہ تڑپ اٹھیاں عرض کر دیا نے سونیوں تو اڈا مسلح خالی وے کہ ابو بکر کولوں برداشت نہیں ہو پائے گا. سونیوں بڑے رقیق القلم میرے ابو جی نے اللہ دے نبی جناب عمر نو آرڈر فرماؤ جماعت کروائے. آپ فرما دینے مرو ابا بکر فلیسل بالناس, ابو بکر نو یا کو جماعت کروائے. میں قربان جاوان نبی جاندیاں ایک مسئلہ حل کرنا چاندے نے جویں نبی دے ہوندیاں مسلح تے کوئی دوسرا امتی نہیں کھلو سکدا, ایویں نبی دے بعد ابو بکر دے ہوندیاں بھی کوئی دوسرا مسلح تے کھڑا نہیں ہو سکدا. میرے آقا علیہ السلام دنیا تو جاندیاں اپنا مسلح صدیق دے حوالے کر کے جا رہے ہیں. میرے پاک پیغمبر دی زندگی پاک دے اندر 17 نمازاں جناب ابو بکر نے صحابہ دی امامت کروائی ہے اور دن بدل رہے ہیں. میرے آقا علیہ السلام دے جسم پاک اندر اور زیادہ نقاہت پیدا ہو رہی ہے. تے بلاخر نبی پاک باوجود اس تے بیماری تکلیف ہے نبی پاک نے جیڑیاں اپنیاں ازواج مطہرات دیاں باریاں مقرر فرمائیاں نے. آج عائشہ دے کار ٹھہرنا, آج حفصہ دے کار ٹھہرنا, آج ام حبیبہ دے کار ٹھہرنا, آج ماریا قبطیہ دے کار ٹھہرنا, آج فلاں بیوی, آج فلاں بیوی. باوجود بیماری دے آقا تشریف لے جا رہے ہیں لیکن بار بار پوچھ دینے
اج کدے گھر رہنا ہے، اج کدے گھر ٹھہرنا ہے۔ نبی پاک دیاں بیویاں سمجھ گئیاں نبی عائشہ دے گھر رہنا چاہندے نے۔ ماں عائشہ تیرے مقدر دے کے آ کہنے اللہ ذوالجلال نے قیامت تک واسطے آمینہ دلال دا مسکن تیرا حجرہ بنا دیتا ہے۔ اللہ اللہ اور زیادہ دن بدلے جے، نکاحت اور زیادہ بڑھ جان دیئے۔ ماں جی عائشہ فرمان دیا نے آقا میرے حجرے دے اندر، میرے گھر دے اندر تشریف فرمانے تے جگہ دے پیر علیہ السلام دی عادت مبارکہ سے آپ جدوں تکلیف ہوندے اے دم پڑیا کر دے اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ فرمان دیا نے میں اے دم پڑھ کے یا تے اپنے ہتھاں تے پھوک مارے یا نبی پاک دے ہتھاں تے پھوک مار کے آپ دے جسم مبارک تے ملن لگی نا تے میرے نبی نے میرا ہاتھ پھڑ لیا۔ آپ فرمان دے نے عائشہ بس کر دعا دے ویلے گزر گئے نے، عائشہ بس کر دعا دیاں کڑیاں بیت گئیاں نے، عائشہ بس کر دعا دے ویلے گزر گئے نے۔ ماں جی فرمان دیا نے آج آخری رات اللہ دے پاک پیغمبر علیہ السلام میرے حجرے دے اندر گزار دینے وین تے ماں جی فرمان دیا نے میرے گھر دی کیفیت وے نہ تے گھر وچ دیوا بالن لئی تیلے تے نہ تیل جوگے پیسے ہی نے، نال دی ہمسائی گوانڈن کولوں تھوڑا جا تیل ادارہ لے کے آندیاں ہون گیاں نے مینوں تھوڑا جنہ تیل ادارہ دے دے میں کم از کم اپنے محبوب دا چہرہ تے تک لواں، اپنے محبوب دیاں زیارتاں تے رج رج کے کر لواں۔ آج فجر دی نماز دا وقت ہویا انج مسجد نبوی دی طرفے جیڑا حجرے چو دروازہ یا کھڑکیے میرے آقا نے انج پردہ پیچھے ہٹایا تے سامنے نبی نو اپنی کمائی نظر آ رہی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام کھڑے نے ویندے ہونگے تے فرماندے ہونگے پھلا پھولا رہے یا رب یہ چمن میری امیدوں کا جگر کا خون دے دے کر یہ بوٹے میں نے پالے ہیں۔ اللہ میں دن نہیں ویکھیا، میں راتاں نہیں ویکھیاں، میں سردیاں نہیں ویکھیاں، میں گرمیاں نہیں ویکھیاں، میں تیرا پیغام انہاں تک پہنچاندا رہیا۔ اللہ میری محنت دی کمائی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرے تے ذرا تبسم بھی ہے۔ صحابہ دیاں نظراں اٹھیاں آندے نے نبی پاک دا چہرہ مبارک انج لگدا سی پیا جی میں ریل وچ قرآن رکھیا ہوندا ہے۔ انج میرے پاک پیغمبر علیہ السلام پھر جلدی نال پردہ نیچے گرایا۔ اس تو بعد میرے آقا نو مسجد دے اندر آن دا موقع میسر نہیں آیا۔ جناب ابو بکر نے اجازت لیا، اللہ دے پیارے نبی جی اجازت دے ہوتے میں ذرا اپنے گھروں پھیرا مارا ہوں۔ نبی پاک نے اجازت دے دیتیا نے ہاں آج میری طبیعت کچھ مناسب ہے، آج میری طبیعت کچھ بہتر ہے۔ تے نال میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پتہ کرو میری فاطمہ نو بھی بلا لو، جان دے ہونا اولاداں والے ہو ماپیاں نو اولاداں نال کنج دا پیار ہوندا ہے، ماپیاں نو اولاداں نال کنج دیاں محبتاں ہوندیاں نے۔ نبی پاک دی طبیعت اچانک پھر خراب ہو رہی ہے۔ انج پانی والا برتن نبی پاک نے قریب رکھیا، اپنے ہاتھ مبارک پانی دے اندر پیوندے نے، اپنے چہرہ پاک تے مل لیندے نے، پھر پانی چ پیوندے نے، پھر مبارک
چہرے تے مل لیندے نے سیدہ فاطمہ نے ویکھیا تے فرماندیاں نے واہ کر بابا ہائے اج میرے ابو جی نو کنی تکلیف ہے اج میرے ابو جی کنے پریشان نظر آ رہے نے یار تیاں تے تیاں ہی ہوندیاں نے نا بیٹیاں تینوں پیاریاں نے بیٹیاں سانوں پیاریاں نے اے تے ساری کائنات دے امام علیہ السلام دی پیاری بیٹی ہے جنوں جنتی عورتاں دی نبی نے سردار آکھے آئے میرے آقا علیہ السلام فرماندے نے فاطمہ بیٹا نہ پریشان ہو آج دے بعد تیرے ابو دے سارے دکھ ہی مک جان گے آج دے بعد تیرے ابو دے دکھ مک جان گے کی معنی بنے گا فاطمہ نہ رو آج دے بعد کوئی تیرے ابو دے گال چ کپڑے پا کے وٹ نہیں چاڑ سکے گا آج دے بعد کوئی تیرے ابو دے رستے اندر کانٹے نہیں بچھا سکے گا میری بیٹی نہ پریشان ہو اللہ دی رضا تے راضی سیدہ فاطمہ میرے آقا علیہ السلام تشریف فرمانے جناب جبریل امین آئے نے آکے عرض کر دینے سونے ہو اللہ ذوالجلال دی طرفوں اجازتانے دنیا تے رہنا چاندے ہو اللہ نے اجازت دے دیتی ہے تے جے سونے ہو جانا چاندے ہو اللہ تو اڈی ملاقات دا انتظار فرما رہنے آؤ فرما دینے جبریل میں تے اللہ دی ملاقات دا منتظر میں تے مالک دے کول جان واسطے تیار ایدروں جناب جبریل پیغام دے رہنے سونے بار دروازے تے ملک الموت آکے کھڑائے اور ملک الموت نو عرش والے نے آرڈر فرمایا ہر کار بغیر اجازت دے چلا جانا خبردار میرے نبی دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا سونے اجازت دے ہوتے ملک الموت اندر آ جائے ادھروں سیدہ فاطمہ عرض کر دیا نے پہیاں اے ابا جان انج معلوم اندر باہر دروازے تے کوئی عرابی تو اڈا پتہ لینا آیا خیریت دریافت کرنے واسطے آیا ہے تے میرے پاک پیغمبر نو خبر تے پہلا پہنچ چکی ہے جبریل علیہ السلام بیان کر چکے نے نبی پاک علیہ السلام فرمان دے نے بیٹی پیاری دل دا ٹکڑا بیٹی پیاری دل دا ٹکڑا اے رابی ناہی اے کرے یتیم جو بال ایانے آج کرنے تو سانو آیا اے ماپیاں گولوں بال ایانے دل آجا زور لگا کے آج مینو تینو بیٹی پیاری اے وقت بیٹا من آیا آج عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلا سی حسن حسین نواسے میں تھوں آج جدا کراون آیا تے بیٹیے پتہ ہی تیرے ابو دے دروازے تے کون آیا اے آباد کنندائی قبران اے آباد کنندائی قبران تے کردائی شہر اجاڑا اے میری پیاری بیٹی ہے تیرے ابو دے دروازے تے او آیا جڑا جڑے کار داخل ہو جاندہ خوشیاں خاک اندر مل جاندیاں نے پینا روندیاں نے تے روندیاں رہ جاندیاں نے ماں بلک دیئے تے بلک دی رہ جاندیے باپ روندہ تے روندہ رہ جاندہ ہے ویران دیاں باواں ٹوٹ دیاں نے تے ٹوٹ جاندیاں نے اے میری پیاری بیٹی فاطمہ آج تیرے ابو دے دروازے تے او آیا جڑا کسے دے بچپن تے ترس نہیں کردہ کسے دی جوانی تے ترس نہیں کردہ کسے دے علم تے ترس نہیں کردہ کسے دی خطابت تے ترس نہیں کردہ کسے دی جرت تے بہادری تے ترس نہیں کردہ اے میری
پیاری فاطمہ اے آباد کنندائی قبران تے کردائی شہر اجاڑا موت پیالہ پلاوے سبنا آج منو پلاون آیا میرے پاک پیغمبر علیہ السلام انج سیدہ عائشہ دی گود اندر اپنا سر مبارک رکھے آئے تے ماں جی فرما دیا نے میری خوش نصیبی فی بیتی وفی یومی ورأسہ بین سحری و نہری جدن میرے نبی دنیا تو تشریف لے گئے او دن واری بھی میری سی او دن کار بھی میرا ہی سی اور ابو بکر تیرے خاندان دی قسمت دے کیا کہنے جدو ہجرت دا سفر غار سور اندر چولی ابو بکر صدیق دیئے تے سار مصطفیٰ دائے آج میرے پیغمبر دے آخرت دا سفر چولی بیٹی صدیقہ دیئے تے سار مصطفیٰ دائے میرے پاک پیغمبر علیہ السلام تکبیر میرے نبی کا ہم سفر جی بولو اللہ دے بندے میرے نبی کا ہم سفر میرے نبی کا ہم سفر قسمت دی بات ہے نصیبان دی بات ہے جدو ہجرت دا سفر ہے ادو چولی صدیق دیئے تے سار مصطفیٰ دائے آج آخرت دا سفر ہے چولی بیٹی صدیقہ دیئے تے سار مصطفیٰ دائے صلی اللہ علیہ وسلم اے جناب میرے پیغمبر علیہ السلام اپنا ہاتھ بلند کر دینے تے فرمان دینے اللہم بالرفیق العالی اللہم بالرفیق العالی اللہم الرفیق العالی ماں جی فرمان دیا نے اچانک نبی پاک دا ہاتھ ہولی ہولی نیچے آنا شروع ہویا میں جلدی نال محبوب دا بازو مبارک پکڑ لیا میں سمجھ گئی عائشہ دا سہاگ لٹ کے آئے میں سمجھ گئی مدینہ ویران ہو گیا ہے میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی ہے میں سمجھ گئی بلال دے آقا دنیا تو رخصت فرما گئے نے پیارے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ ماں جی عائشہ صدیقہ فرمان دیا نے میں اپنی گود وچوں آپ دا سر مبارک چار پائی تے رکھیا تے مسجد نبوی والو کھلن والی کھڑکی جیڑی ہے او دے قریب ہوئے مسجد نبوی صحابہ نال کھچا کھچ پری ہے صحابہ پریشان نے پتہ نہیں نبی پاک دی طبیعت دا کی بندہ ہے تے ماں جی فرمان دیا نے وے نبی دیو صحابیو نبی تو انو یتیم کر کے دنیا تو رخصت فرما گئے نے انا للہ و انا الیہ راجعون قہرام مچ گیا مدینے دے اندر صحابہ ہوش حواس عجیب کیفیت پیدا ہو گئی ہے عمر جیسا جری بہادر انسان انج مسجد نبوی دے دروازے تے کھڑے نے تے فرمان دے نے جن نے اے آکھیا اللہ دے پاک پیغمبر وفات پا گئے نے میں او دا گلا کٹ دیاں گا میں او دی گردن اڑا دیاں گا صحابہ جا کے جناب ابو بکر نو آندے نے ابو بکر عمر انجائیں دی گفتگو کر دینے پیارے ابو بکر اللہ تیرے تے رحمت دیاں بارشاں نازل فرمائے تو مشکل حالات دے اندر اسلام دی کشتی نو سہارا دیتا ہے اور میرے پاک پیغمبر نے ایمیں نہیں سی فرمایا میں دنیا تے سارے دے احسانات دا بدلہ دے چکے ہاں ابو بکر تیرے احسانات دا بدلہ دے گا تے قیامت نو تیرا رب بھی عطا فرمائے گا ایمیں نہیں میرے
پیغمبر علیہ السلام نے فرمایا جناب ابو بکر آئے ویکھیا جناب عمر کھڑے نے اینج عمر دے کندھے تے ہاتھ رکھیا عمر رک جا عمر ٹھہر جا پر جناب عمر عجیب کیفیت عجیب طبیعت ابو بکر سیدھا مسجد نبوی تشریف لے گئے منبر تے تشریف فرمانے مختصر جا خطبہ ارشاد فرمایا تے نال فرماندے نے من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت لوگو جیڑا اللہ دی عبادت کردہ سے او دا رب تے صدا زندہ ہمیشہ ہی انہیں زندہ رہنا تے جیڑا محمد پاک دی عبادت کردہ سی جان لوے کہ اللہ دے نبی دنیا تو وفات پا چکے نے تے نال پڑھ دینے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افا اماتا او قتلن قلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين سوار منگل تے بود آپ دا جسد انور گھر دے اندر رے آئے پھر آپ دی قبر مبارک تیار کیتی گئی ہے اینج درمیان دے اندر حجرے دے پردہ لگائے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نبی پاک دی قبر پاک تیار کر دینے پہ تے سیدہ دیاں اکھاں چو آنسو نے فرمان دیا نے یا انسو اتابت انفسکم انتا حسد تراب علی رسول اللہ وے انس تو آڈا کیویں جی کیتا تو سبک پر پر کے مٹی دے میرے ابو جی تے پا دیتے تسی تے نبی پاک تو جانا قربان کرنے والے نبی پاک نال محبت دی انتہا کرنے والے وے انس بلال نبی دیو یارو تسی نبی کتے چھاڑے آئے ایڈا پیارا مکھڑا کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے پھر دسو کیویں یار یارانو اندر خاک چھپان دے سن سن زاری ذکر نبی تھی اکیاں نیر بہامن ہو لاچار تمامی اگوں اے جواب سنامن اے فاطمہ کچھ نہیں رہ گیا وس اساڑے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس گم ہو گیا تے بھول گئیاں تقریراں عرش والے دا فیصلہ اٹل ثابت ہو رہا فرمایا انکا میتن و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون میرے محبوب توڑیاں دشمناں تے ویریاں تے مخالفاں ایک وقت ہونا مر کے احکم الحاکمین دے دربار چ پیش ہونا تے سونے ہو ایک ویلا ہونا تو ساں بھی بالآخر اپنے اللہ دے ہاں تشریف لے جانا فیصلے قیامت دے دن ہونگے میرے بھائیو آمینہ دے لال جیسی ہستی آپ جیسی شخصیت آپ دنیا تے ہمیشہ نہیں رہ
میری تو اڈی حیثیت کیا ہے. آئیے اس محبوب پیغمبر نو اپنی زندگی واسطے مشعل راہ بنا لئیے. انشاءاللہ دنیا آخرت دونوں جہان اللہ بہتر فرما دیں گے. اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے. سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفر.